نینگر ہوندا اے۔ بسم اللہ کراں۔ زیبا، توں میری گل۔ اے لے، چھوڑ دتی بانہہ۔ پتہ نہیں اوہ کیہڑی منحوس گھڑی آ جس دا میرے ماں پیو تیرا رشتہ میرے کن ویکھیا جا کے۔ داؤد، میری اس وچ کی غلطی اے؟ اوہ ساری غلطی تیری اے، ساری غلطی تیری اے۔ پئی آہدی اے، میری ایتھے کیہڑی غلطی اے؟ میری اک کن کھول کے گل سن لے۔ مینوں پتر چاہیدا اے تے مطلب پتر چاہیدا اے۔ اگے وی توں میرے متھے چ نحوست مار چھڈی تھی، تے ہن مڑ ڈاکٹر پئی آہدی اے تہانوں اللہ دی ذات رحمت دیونی اے۔ میں انہاں رحمتاں توں پُر ہاں، مینوں میرا وارث چاہیدا اے۔ میری اک گل یاد رکھ لویں۔ اور جیہڑی آ اے، ایہہ تے میں دنیا تے آون توں پہلے وی قصہ ایہدا ختم کرنا۔ سمجھ آندی پئی؟ میں تینوں ہتھ جوڑدی ہاں، ایہو جیہیاں گلاں نہ کرو۔ میں ایتھے انہاں گلاں نوں اثر کرنا، میں بہوں اکیا کھلوں تے میتھوں بعد چ میں تینوں ہکا گل، اگر کوئی اس گل دا حل ہے تاں ٹھیک ہے، نہیں تاں میرے کول ہکو حل ہے، میں تینوں طلاق دے چھوڑنا، ایہہ دھیاں وی لے جاویں تے آپ وی جاویں، تے میں دوئی شادی کریساں جس وچ مینوں اللہ پتر دیسی۔ داؤد، تینوں ایہہ کیویں دی پاگلاں والیاں گلاں توں کردا یار؟ میرے وس وچ کجھ ہے؟ او میں پاگل ہاں، میں پاگل ہاں؟ میرے نال آرام نال بولنی۔ اے باہر آ۔ ابا، کدے ہے؟ او گیا کدے؟ او جس جا کے رشتہ تیرا میرے کول ویکھیا، اج میں اس توں ہی پچھدا۔ اے مینوں دسو، او ایہی لبھدیاں میرے کن تہانوں؟ او کی ہو کی تینوں گیا ہے؟ کی ہو کی گیا؟ دن دن توں آ کھپدا تے کی توں گھر دے وچ کھپدا؟ او میں جو ہکا، میری چوکھی خواہش ہے، ہکا خواہش ہے کہ جیویں میرے بیلیاں نوں اللہ پتر دتے، مینوں وی دے۔ اس دے واسطے ایہہ مینوں اک پتر نہیں دے سکدی پئی۔ دوئی واری مڑ ڈاکٹر پئی آہدی اس دے وچوں دھی تینوں دیونی ہے۔ اوئے داؤد، او داؤد، دس اوہدا کی قصور ہے؟ دیون والی تاں اللہ دی ذات ہے۔ اوئے اوہدے کوئی وس وچ ہے؟ او دویاں نوں کیویں دے چھڈیندا ہے اللہ؟ اوئے اللہ پاک، اوئے اللہ پاک خود لکھن والا۔ انسان نہیں تڈاونا ہے، تیرے وڈے بھرا دی دھی ہے، مینوں پتہ ہے۔ میں جیہڑی تینوں گل کر چھڈی، میری او پہلی تے آخری ہکا گل ہے، سمجھ آندی پئی؟ آئے تاں دنیا چ ہی نہ آون دیویں پئی۔ میں اگلی توں تنگ ہاں، تے مینوں پتر چاہیدا ہے۔ اگر اس گل دا کوئی حل ہے، کسے وی ڈاکٹر نال رابطہ کر لے تاں ٹھیک ہے، نہیں تاں میں تیتھوں پُر باش ہاں، یا میں تینوں سروں مار گھتنی تے یا میں تینوں طلاق دے چھڈنی۔ میری گل سدھی ستھری۔ او داؤد۔ داؤد۔ او داؤد، میں تیرے اگے ہتھ جوڑدا، ظلم توں کیوں جوڑدا ہے ہتھ؟ اوہدے اگے جوڑی ہے ہتھ، اوہدے اگے جوڑ۔ ابا، توں اس نوں سمجھا، اس وچ میرا کی قصور ہے؟ او کیہڑے بندے ہن جیہڑے تینوں پٹدے ہن؟ میں تاں ساری زندگی تیری ماں تے میں دعاواں کیتیاں دھی واسطے۔ او ساڈے لکھے تے دھی کوئی نہ آئی۔ او توں جم پیو۔ ابا۔ دھی تے رب دی رحمت ہوندی ہے۔ اس نوں توں سمجھا، میں کوئی نہیں ضائع کروانا۔ اگلی تہانوں پتہ نکی جہی کاکی ہے، اس دے پچھے وی لگا ہے، کدی اس نوں ایہہ سمجھیا ہی نہیں کہ میری دھی ہے، میں کتھوں پتر لے کے آواں؟ نہ میری دھی، توں فکر نہ کر، میں اینوں آپے سنبھال لیساں، میں تیرے نال ہاں، میں تیرے تے ظلم ہوندا نہیں ویکھ سکدا۔ چپ کر۔ پتہ نہیں کون ہے تیرا ذہن خراب کریندا ہے داؤد، مینوں اس گل دی سمجھ نہیں آندی، تینوں کیوں اتنی نفرت ہے دھیاں توں؟ دھیاں تاں رب دی رحمت ہوندیاں نیں۔ واہ اللہ سوہنیا، تیرے رنگ ہن، تیریاں توں ہی جاندا ہے۔ 7 سال ہو گئے نیں ساڈی شادی نوں، اولاد نوں ترسدی ودی آں۔ کوئی دربار، کوئی پیر، کوئی فقیر نہیں چھڈیا اولاد دی خاطر کہ اللہ پاک کدیوں نہ کدیوں میری جھولی ہری کر دیسی۔ پر میرے سوہنے ربا، تیرے گھر وچ دیر ہے، اندھیر نہیں۔ ہن مڑ داؤد دے گھر امید لگی ہے۔ کی؟ داؤد دے گھر کی ہویا؟ امید لگی ہے، اللہ پاک لا ہے۔ مڑ امید لا چھڈی ہے۔ ماشاءاللہ، بڑی قسمت ہے انہاں دی تاں۔ قسمت تاں اچھی ہے۔ اللہ پاک سب نوں اولاد دیوے، کسے دے صدقے اللہ پاک مینوں وی اولاد دیوے۔ دیسی گیا، اللہ پاک دیسی گیا، مایوس نہ ہوئی کر، تینوں کتنی واری آکھیا۔ مایوس کوئی نہیں ہوندی پئی احمد شیر، بس میں نا ہر نماز وچ اولاد ہی منگدی ہاں۔ میرے کول اللہ پاک دا دتا ہر شے ہے دنیا دی، ہر کجھ ہے۔ اوندے خزانے چ نا کسے شے دی کمی کائی نہیں۔ صرف اوندے کول منگدی رہو، اللہ دی ذات کولوں۔ کسے ال جاون دی، آون دی ضرورت ہی کوئی نہیں۔ جے اس دینی ہوئی نا، تے اللہ پاک اینج دینی ہے، بھئی لگنا پتہ ہی کوئی نہیں ہے میں۔ اللہ کرے تیری زبان مبارک ہووے۔ او میں ایہو چاہندی ہاں، بس جلدی توں جلدی اولاد ہو جاوے، ہن انتظار نہیں ہوندا۔ اللہ سوہنا نا پتر دی بجائے دھی وی دے چھڈے نا، تے سانوں تے او وی ستاں پتراں ورگی ہونی۔ مینوں دھی توں وڈی کیہڑی چیز ہے، احمد شیر؟ جی ہاں۔ اللہ پاک دی نعمت ہے دھی۔ تے میں آہندی آں، مینوں دھی اللہ پاک دے دیوے، لیکن دے چھوڑے بس۔ جھولی تاں ساوی کرے نا ساڈی۔ ہاں۔ توں وی اوہی آہنی ایں تے ہر ماں دی ایہہ خواہش ہے، اللہ دے بندیا۔ میں ویکھ لا، 7 سالاں توں چھوٹے چھوٹے کپڑے سوا کے رکھے ہوئے نیں اور ہر مہینے کپڑے سوا کے رکھدی آں۔ نہ کیتا کر اینجو۔ جیہڑا ہوندا ہے نا، اللہ پاک دا ایہہ حساب کتاب ہوندا ہے، انسان دے وس کوئی نہیں ہوندا۔ تے اوہدے نال مقابلے لاون دی کیہڑی ضرورت ہے؟ جس ٹائم اللہ سوہنے زندگی ہوئی تے قسمت وچ ہوئی اولاد، تے اللہ پاک دیسی، تے مڑ اوہدے واسطے سارا کجھ ہے، کیہدے واسطے؟ بالکل۔ اولاد واسطے ہی۔ اساں کیہنوں دیونی؟ ساڈی کیہدے نال ونڈ ہے؟ کسے نال کائی نہیں۔ تے میرے سنن وچ آیا ہے بھئی جیہڑا داؤد ہے نا، او دھیاں توں چڑدا ہے، پتہ نہیں کیوں۔ اوہدی سوانی جیہڑی ہے نا شودی، او میرے کول آئی آ اگلے دن، تے اگلے دن اس مینوں آکھیا بھئی نادیہ، دعا کریں، اللہ پاک مینوں اس واری پتر دیوے، تے اگر مینوں اللہ پاک پتر نہ دتا تے میرے گھر والے مینوں وی ٹک چھڈنا ہے تے میری دھی نوں وی ٹک چھڈنا ہے۔ اتنا ظالم انسان ہے اوندا گھر والا۔ تے تیرا بیلی نہیں، تینوں اس اج تک کدی گل نہیں ایہو جی حرکت تو اس مینوں دسی کدی نہیں، میں گھر چ آ حرکت کرینا۔ اوندی سوانی آئی آ احمد شیر، اس میرے نال شودی ایتھے بہوں دکھ سکھ کیتے آ۔ تے تسی مینوں دسو تاں میں اوندے منہ تے ماراں چگل دے تے پے۔ او تینوں وی ٹکرے نا، تے اونوں توں وی کجھ نا سمجھاویں، اوندے عقل اچ پاویں۔ اے نا زوال دی نشانی ہے۔ اس ورگا میں آہنا بدقسمت انسان پہلی من تے ہی کوئی نہیں ہونا۔ شودی روندی پئی آ۔ تینوں اللہ پاک دھی ورگی نعمت عطا کیتی ہے تے مگروں مڑ امید ہے۔ او پاگل انسان آ، تینوں تاں خوش قسمت ہونا چاہیدا، دنیا دا خوش قسمت انسان۔ تے میں سنیا نا بھئی انہاں نوں دوبارہ امید لگی ودی ہے، تے میں بڑی خوش ہوئی ہاں۔ اج میں جانا ہی سا نال۔ توں نہ جا، میں اوندے جنڈے پٹیساں گیا اوندے گھر والے دے، بھئی اے دھی ہووے، پتر ہووے، اے تاں دینا نے سانوں۔ ہاں، ویسے اوندے صدقے نا اوندی کرساں خدمت، ٹھیک ہے نا، بچے دی۔ تے اوندی چنگی طرح حفاظت کرساں گے۔ اللہ پاک نہیں، میں اپنی اولاد وانگ اونوں رکھساں، تلیاں تے چا کے اپنیاں پلکاں تے بہاساں۔ ہن میں آکھساں، ہووی نا دھی تے سانوں دے چھڈیں۔ پتر ہووی تے میاں توں رکھ لویں، توں پتراں والا بن بویں، ٹھیک ہے نا؟ دھی ہووی تے سانوں دے چھڈیں۔ ساڈے کول اس توں قیمتی خزانہ مڑوں ہے ہی کوئی نہ۔ میں گل دسدی پئی آں بھئی اس دا رویہ کوئی نہیں نہ صحیح، اگلی چھوہر دی وجہ توں وی۔ تے ہن امید تاں لگی اینے، پتہ نہیں ہن مینوں اے نہیں سمجھ آندی پئی بھئی ہن الٹراساؤنڈ وغیرہ کروایا اینے یا کوئی نہیں نے کروایا، تاں تو میں تینوں آہندی پئی آں، میں اوندے ول جانا ہے، تاں اجازت منگدی پئی آں تیرے کولوں۔ ہلا بھائی، توں وگ جاویں۔ تے میں داؤد نوں ٹکر لیساں بعد وچ۔ توں ہو آویں، پچھ وی آویں۔ تے کنیں پا چھڈیں بھئی میاں بھیڑے پوو نا دھی توں۔ ہاں۔ تے ساڈی تاں آ جھولی اڈی پئی ہے، ساڈے جھولی اے پا چھڈیا۔ ہلا توں داؤد نوں ٹکر لویں نا، تے میں آپے ثنا نوں آکھی آساں۔ نہیں، اسلام آباد میں سنیا۔ ہاں۔ اوتھے اک دو فیملیاں میں سنیاں نا۔ ہاں۔ انہاں بچے پیدا کر کے نا، ہاں، تے او 10-10 لکھ دا ویچ چھڈے۔ ہاں، احمد شیر، اگلی دیہاڑ نیٹ تے وی خبر چلدی پئی آئی آ۔ ویکھے نا، کیسے لوگ ہن بھئی، اپنی اولاد اگاں ویچدے پئے، نعوذ باللہ، استغفر اللہ۔ اسی سکدے پئے آں اولاد واسطے، تے او کڑمے ویکھ لا۔ اسی نہیں احمد شیر، ساڈے ورگے کئی لوگ سکدے پئے اولاد واسطے، لیکن انہاں لوگاں نوں ترس تے انہاں لوگاں نوں شرم نہیں آندی پئی بھئی اے کیہو جہے کاروبار تے لگے ہو۔ اولاد ہی ویچن دی ہوندی ہے بھلا کوئی؟ توبہ میرے اللہ۔ اپنا لوں نا کوئی وی کسے نوں پٹ کے نہیں دیندا۔ چلو، ہو آویں مڑ۔ چلو ٹھیک ہے، میں وی ہن کم شم مکا لیا۔ لسی پئی ہے اندر؟ ہاں، پئی نے پئی، پی لوو۔ چلو، احمد شیر کولوں اجازت لے لئیے۔ اسے بہانے ثنا نوں مبارک وی دتی ہوساں، تے نالے جیہڑا ہے، اونوں ٹکر وی ہوساں۔ نالے اے وی پچھی ہوساں کہ اللہ پاک ہن امید جو لائی ہے تے الٹراساؤنڈ وغیرہ کروایا یا کوئی نوں کروایا۔ دھپ تے منجی گھتینی آ، تینوں دھپ تے لے کے باہنی آ، ٹھڈ ہی نہ لگ جاوے۔ صحیح ہے؟ السلام علیکم۔ کی حال چال ہے ثنا بہن؟ ٹھیک ہے؟ تے ماواں دیاں ایتھے بیٹھیاں۔ ایتھے آ جا، ایتھے بہہ جا۔ ہور سناؤ؟ ماسی بہن دے۔ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ سدھی ہو کے بہو نا۔ ایتھے ہن کیویں سدھی ہوواں؟ اج دکھالا جیہا۔ چلو کوئی نہیں، میں بیٹھی ہاں۔ ماشاءاللہ، کتنی سوہنی لگدی پئی ہے۔ اس نوں نوایا ہے تے میں آکھیا بھئی کگا شگا پھیرے، میں ہن دھپ تے منجی گھتو آ، میں آکھیا دھپ تے لے کے بہن۔ ثنا، توں بہت خوش نصیب ہے، اللہ پاک تیرے گھر اولاد دتی ہوئی ہے تے سارا دن آہرے لگی رہنی ہے۔ میں بد نصیب ایسی ہاں بھئی میری شادی نوں 7 سال ہو گئے تے میں اولاد ورگی چیز نوں ترسدی ودی ہاں۔ تے نادیہ، توں ایہو جیہاں گلاں نہ کیتیاں کر۔ اللہ معافی دیسی تے اللہ سوہنا تینوں وی اولاد دیسی بہوں جلدی، تے اے وی تے تیری دھی ہے نا۔ بے شک میری دھی ہے، الحمدللہ۔ ہور سب ٹھیک ہے؟ ہاں، شکر ہے۔ توں سنا، بھائی احمد شیر دی سنا، ٹھیک ہے؟ او وی ٹھیک ٹھاک ہن۔ تے سنیا پچھوں اللہ پاک مڑ امید لائی ہے۔ ہاں، ہے، پچھوں الٹراساؤنڈ کروایا ہے۔ ہاں۔ تے نادیہ، انہاں کاکی دسی ہے تے۔ مڑ کاکی دسی نے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مڑ تاں جوڑیاں رل جانیاں نو۔ نادیہ، پر میں تیرے نال اک گل کرنی ہے یار، توں اس وچ میری کوئی ہیلپ کر سکدی ہے؟ کی ہویا ثنا؟ داؤد نوں پتہ لگا کہ مڑ کاکی ہے تے او اس نوں مارن تے تلیا ودا آندا ہے، اس نوں ضائع کروانا ہے تے او انج دیاں پاگلاں والیاں گلاں کردا۔ مطلب ضائع کروانا ہے؟ تے کیوں؟ او آندا ہے کہ مینوں کاکیاں نہیں چاہیدیاں، مینوں بیٹا چاہیدا ہے۔ نادیہ، دس، میرا اس وچ کی قصور ہے؟ او پاگل ہے، بے وقوف ہے، اونوں کوئی نہیں پتا بھئی تیرے ہتھ وس ہے کوئی نہ، اے تاں رب دے ہتھ وس اے۔ نادیہ، کدی تینوں میں ایہو جہی کدی گل نہیں دسی، لیکن اس نوں وی اس کدی اپنی بیٹی نہیں سمجھیا کہ اے میری بیٹی ہے۔ انتہائی بے وقوف ہے، انتہائی بے وقوف انسان ہے۔ ایڈی سوہنی دھی، اللہ پاک پچھوں مڑ امید بچی دی لا چھڈی ہے تے اونوں تاں خوش ہونا چاہیدا ہے۔ خوش کیوں؟ تینوں نہیں پتا اس کیڑی کار میرے نال کیتی ہے۔ آندا میں ضائع کروانا، مینوں نہیں بچیاں چاہیدیاں یار۔ تے رب دے وس اے، میرے کجھ وس ہے، میں ثنا، میری گل سن، میں تیری ایہہ ہیلپ کر سکدی ہاں کہ میرا گھر والا جیہڑا ہے نا، اس دا وی دل ہے تے میرا وی، اور تینوں پتہ ہے اسی اولاد واسطے ترسدے ودے ہاں۔ تسی نا اے ضائع شائع نہ کرویا۔ میں وی بھائی داؤد نال گل کرساں۔ اے تسی سانوں دے دیویا اے بچی، اسی آپے سانبھ لیساں، اپنے بچیاں وانگوں اینوں سمجھساں۔ نادیہ، لیکن توں اس نال گل نہ کریں داؤد نال، اس انج کوئی نہیں ہوون دینا۔ او آندا کہ میں اس نوں اس دنیا تے آون ہی نہیں دینا، میں اس نوں ضائع کروانا ہے۔ تے اچھا، توں پریشان نہ ہو، میں اگے وی احمد شیر نال گل کیتی آئی، کیونکہ اوندیاں خبراں اگے وی ساڈے تیکر پہنچن تے توں آپ دسیا مینوں۔ ہاں۔ بھئی میرا گھر والا اے کوا میرے نال کردا ہے دھی دی وجہ توں۔ تے بے فکر ہو جا، میں احمد شیر نال گل کیتی آئی، احمد شیر اج ہی داؤد نوں ٹکر کے نا تے اوندے کن چھکسی، بھئی شرم کر تے حیا کر کجھ۔ لیکن اس نوں، بھائی احمد شیر نوں کہیا کہ میرا نہ دسے کہ میں تہاڈے نال ایہو جہی کوئی گل کیتی ہے۔ اسی تیرا ناں ہی نہیں آندا تے نہ ہی اسی تیرا کوئی ناں لینا ہے۔ میں احمد شیر نوں ساری گل سمجھا دتی ہے۔ اچھا، ٹھیک ہے، میں اس نوں دودھ پیوا تے دھی دی ڈھیر ڈھیر ساری مبارک ہووی۔ مڑ دنیا تے آئی نا تے ماسی اے بن ٹھن کے ہوسی۔ بلکہ ماسی نہیں، ماں ہوسی، کیونکہ میں چا لینی تہاڈی دھی۔ بھیا، میں اولاد واسطے ترسدی ودی ہاں۔ ٹھیک ہو گیا نا۔ ہاں، ٹھیک ہے، تے پریشان نہ رہی کر، اپنی صحت دا وی خیال رکھیں۔ ٹھیک ہے، میں مڑ چکر لیساں تیرے ول، ٹھیک ہے؟ ہاں، لازمی آویں۔ ٹھیک ہے۔ اللہ۔ کی دودھ پینے؟ چل بس۔ اوئے ہوئے، اللہ میرے، پتہ نہیں کیہو جہی میری لکھ چھڈی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ احمد شیر، کی حال ہے؟ خیر ہے۔ ٹھیک ہے، بہو۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک، توں اپنے حال سنا۔ ٹھیک ہے، اللہ پاک دا کرم ہے۔ میری وی بس نبھدی پئی ہے، کے کریے؟ کی ہویا؟ کجھ نہیں یار۔ کوئی تو ہویا، چھپیندا پیا کوئی بیلی توں۔ او اک نکی جہی پریشانی دے وچ یار اس ٹائم ودا ہویا، اللہ حل کریسی۔ حل کڈھ تے میں لینا ہے اس پریشانی دا۔ کی کوئی کسے دا قرضہ قرضہ دینا ہے یا کوئی کسے نہیں، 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 قرضہ قرضہ کوئی نہیں دیونا۔ توں وی بھرا بندہ۔ بچپن توں ہن تک تینوں پتہ ہے رل کے رہے ہاں۔ ہاں۔ تیرے نال میں ہر گل اپنی مطلب کڈھ بہنا، دکھ سکھ سارے۔ گل ایہہ ہے بیلیا، اگے وی تینوں پتہ ہے مینوں اللہ دھی چا دتی۔ ٹھیک ہو گیا۔ اللہ دھی چا دتی؟ ہاں، دھی چا دتی بڑا، مینوں پتر چاہیدا ہے، تینوں نہیں پتہ پتراں دا اک نشہ ہوندا ہے۔ تے ہن مڑ او گھر اللہ امید لائی آ، او ہسپتال گئے، الٹراساؤنڈ کرایا تے ڈاکٹر مڑ پیا آہدی، میں ڈاکٹر تے حیران آں جنے، مبارک نے، اللہ تعالیٰ دی ذات واسطے رحمت پیا کریندا، اوئے رحمت ہوندی ہے۔ میں یار بڑا حیران ہویا۔ میں اس چا مینوں چاہیدا ہے پتر، میں سوانے نوں آکھ چھڈیا ہے۔ بھئی مینوں پتر دے سکدی ایں تے ٹھیک ہے، نہیں تے یا تاں میں تینوں طلاق دے چھوڑنی، یا میں تیرا سر لے چھوڑنے۔ ٹھیک ہو گیا۔ توں گلاں کردا پیا ہے نا، اج مینوں تیرے چ اپنا دوست نظر نہیں آیا، اک وحشی انسان نظر آیا۔ او تیرے آکھن دا مطلب کی؟ توں تاں درندہ ہو گیا داؤد یار، تینوں شرم نہیں آندی پئی؟ آکھے اللہ سائیں دھی چا دتی۔ تیرے پہلی گل توں ہی میں حیران ہویا بیٹھا، میرے منہ چوں الفاظ ہی نہیں نکلدے پئے، میں تینوں کیہڑے الفاظ گندے توں گندے ادا کراں تیری ذات واسطے۔ اور تینوں شرم کوئی نہیں آندا پیا؟ اسی اولاد واسطے دھکے کھاندے ودے آں، اسی ذلیل ہوندے ودے آں، اسی کیہڑا در نہیں کھڑکایا؟ اسی اے دس کتھے کتھے جا کے دیگاں نہیں اللہ واسطے پکائیاں، کتھے کتھے منتاں نہیں چاڑھیاں۔ اللہ پاک ساڈی نہیں کھٹیندا پیا اولاد واسطے۔ اسی آہنے آں اللہ پاک ساڈی جھولی وچ بے شک او ست دیاں ست دھیاں پا چھڈے۔ پر توں پاگل ایں، اے چیز نہ آکھ۔ جے اولاد وی منگدا پیا نا تے اللہ توں پتر منگ۔ تینوں نہیں پتا، جس دن تیرے بوہے تے دھی جم گئی نا، میں اس دن تیرا منہ ویکھساں، تیرا میتھوں ہی بھیڑا ہو جاونا۔ اوئے نحوست ہوندیاں نو۔ پاگل انسان۔ اے جیہڑی لئی اے، جیندے نال پرنا ہے، ہاں۔ او کیندی دھی، او وی کسے دی دھی نہیں؟ او کسے دی دھی ہے، میں مندا، اس تے بھرا کوئی نہیں؟ پتہ نو اس تے وی بھرا ہے نا۔ اگر اے وی ماں پیو تے صرف دھی ہوندی نا، تاں مینوں گارنٹی ہے، ایہدے پیو اینوں وی ٹوک چھوڑنا آہی۔ اوئے اس خدا دا ناں ہے۔ پتہ نہیں اے شیطانی ذہن توں کدوں بنا لیا تے کیں تینوں ایہو جہی مت دتی ہے۔ او اللہ دے بندیا۔ تنویرا ویہدا پیا۔ اگلے دن میں نیٹ تے گیا، او اپنا پتر چا کے لے کے آیا، اوہدا پتر ہن تھوڑا تھوڑا ٹردا ہے۔ یار، میرے دل وچ اک ایسی حسرت آئی، میں حیران ہو گیا۔ سہیل ہے تاں او اگلے دن اپنے دوویں پتر نال رلائی وے، تے ہک پتر اوہدا اتنا اک ہو گیا جو او پیا کہ میں وی ابا تیرے نال کھیڈنا ہے۔ یار، مینوں وی شوق آندی ہے، میں وی جاواں بیلیاں چ، میرے موڈھے تے وی میرا پتر ہووے۔ اک میں تینوں مزے دی گل دساں، اللہ دے کے وی ازمائندا ہے تے اللہ نہ دے کے وی ازمائندا ہے۔ اگر اس گل تے تہاڈا عقیدہ ہو جاوے نا، تسی آ دھی پتر والا کنسپٹ ہی بھل جاؤ۔ اللہ دے بندیا، انہاں دی قسمت وچ اللہ پاک اولاد لکھی تے انہاں نوں اولاد ملنی ہے۔ ساڈی قسمت وچ ہن اولاد نہیں لکھی تے سانوں اولاد نہیں ملدی پئی۔ اوئے اللہ تینوں وی پتر دیسی، پریشان نہ ہو۔ اللہ پاک تیری قسمت وچ خوش نصیب ہیں، دھیاں لکھیاں تے او تینوں دھیاں ملدی پئی، انہاں دی قسمت وچ پتر لکھے۔ جنہاں نوں اللہ دھیاں دیوے، او خوش نصیب ہوندے نے۔ میں تاں تیری حیران ہاں، تینوں ہویا کی بیٹا، پاگل تینوں؟ میں تینوں دساں، میں مثال قائم کر دیواں، مینوں اللہ پاک دھی دے چھڈے پہلے تاں۔ میں اے سارے جہان دے وچ ایڈی وڈی خوشی مناواں، اے لوگ جیہڑے نا، آ جیہڑے دھیاں توں نفرت کریندے نے، میں انہاں دا مکالا کر کے رکھ چھڈاں۔ مینوں دھی توں نفرت کائے نہیں، اللہ پہلی دھی چا دتی، اللہ تعالیٰ دی ذات وی دوآ پتر چا دیوے، دوئی مڑ دھی۔ اوئے ہے ہی نحوست تیری بھرجائی، توں اینوں کوئی نوں سمجھدا۔ تینوں میری سمجھ کائے نہیں آندی پئی۔ اللہ سمجھا، کی توں انج کر، دھی توں بھیڑا پمنا ہے نا، اللہ پاک دوئی وی دھی دیندا پئے۔ ہاں۔ آ جھولی کردا پیاں تیرے اگوں، او مینوں دے چھڈیں۔ لیکن آ ویندا پیا، آ گناہ تے آ ظلم نہ کریں پیا جیہڑا توں او میری گل سنو، پاگل، تینوں کدی کسے دھیاں ہی دتیاں؟ او پتر بندے جھولیاں چیندے ہوندے نے، کدی کسے دھیاں وی دتیاں؟ میں اس نوں مار تاں چھڈنا، میں کسے نے، او تیرے کول وی رہی تاں دھی کیہدی سدیونی ہے، دس مینوں۔ خدا دے بندیا، اے ایڈا تیرا احسان ہونا نا میرے اُتے، کدی زندگی دے وچ میں کدی لاہ ہی نہیں سکدا۔ اور ایڈا توں رب نوں راضی کرنا نا، اپنی جیہڑا بندہ اولاد کسے دی جھولی پا چھڈدا نا، اس توں میں آہنا سخی بندہ اللہ سائیں پیدا ہی کوئی نہیں کیتا ہویا۔ او یار، میں کوئی نہیں او سخی، جے ایہو جیاں متاں دیونیاں ہوندیاں نے تے بیشک توں وی نہ آیا کر۔ توں مینوں پتہ لگ گیا کداں میری سوانی تیرے کنیں چڑھ گئی، جیہڑا تیرے وچ طارق جمیل جھولدا پیا ہے۔ معافی دے، کوئی نوں میں دھی شی دیونی تینوں، میں ہن دنیا تے نہیں آون دیونا، میں دوئی توں چوک چھڑاون نوں تیار ہاں۔ جیہڑا سدھی مت دیوے نا، او ہمیشہ او شکر فخر ہے کہ میں طارق جمیل نال مینوں توں جوڑی کھلوتا۔ مینوں شیطانی، تیرے ورگی شیطانی سوچ نہ۔ او یار، میں شیطان ٹھیک ہے، جا توں چوکا چھڈ، میرا سر نہ کھا، تے اگے میں کھپیا بیٹھا۔ توں نا نک دیاں رگڑ کے تے نا، توں پچھتاونا ہے تے توں توبہ تائب ہونا ہے، توں ہک دن انجام پاونا ہے۔ توں جیہڑی پاسے ٹر پیا نا، تیرا انجام بہوں بھیڑا ہونا ہے۔ او ٹھیک ہے، میرا انجام ہووے پیا بھیڑا، توں میرا نہ لڑ نپیں۔ میں مخلص صاحب۔ توبہ میرا اللہ، توبہ یا اللہ، توبہ۔ ایہو جے فرعون بندے، دھیاں توں۔ کیسا پاگل بندہ ہے، اینوں اج کی ہو گیا؟ میں تاں حیران ہاں۔ ہائے ہائے ہائے۔ او جناب داؤد صاحب، کی حال ہے؟ کیویں سر سٹے ہوئے؟ سر میرا مانگیا تقدیر سٹا۔ نا، سدھا تے آن لگا، اتنا خوش ہاں مونا۔ میں کہ سب توں پہلے خوشخبری جا کے داؤد بھرا نوں دینی ہے۔ خیر تاں ہی، کوئی لاٹری تاں نہیں نکل آئی؟ اک لاٹری تاں بڑی نکی جئی شے ہے۔ ہاں؟ ڈبہ ترپا چوکڑ لاٹری نکلی ہے۔ ہلا۔ اللہ پاک میں چوتھا پتر دتا ہے۔ تے میں تینوں دیون لگا نا مبارک۔ تے انشاءاللہ توں شغل بناونا ہے بھتریے دا آپ آ کے۔ اوندا رکھیا ہے اٹھ کٹھ پرسوں دا۔ تے توں آونا تے بناونیاں تے اوتھے رونقاں، جیویں کسے وقت تے رونقاں بنیندے آسے رل کے۔ ہاں، میں ہن ملک دے پتراں دیاں رونقاں بناونیاں، مینوں پتہ ہے۔ ماشاءاللہ، پاک تینوں آواز وی بڑی سوہنی دتی ہے۔ گاؤنا اوتھے توں ہے، شغل توں ہے بنانا ہے۔ اے ساری چیزاں تیرے ذمے ہن۔ ساڈا دل تاں اے تیرے گھر رونق آندی، پر تیری قسمت خیر ہے کوئی نہیں، تیری قسمت تے تاں دھیاں لکھیاں ہوئیاں۔ او اللہ تینوں دینیاں، اللہ پاک دتا چوتھا پوتر، تے رونق توں بنانی ہے، میری اے دل دی خواہش ہے۔ کدوں اکٹھ ہے؟ پرسوں۔ آ جاساں میں۔ آونا، آ جاساں نہیں، لازمی آونا ہے۔ آساں تیرے کول ضرور، پر اس توں پہلے ہک کم ہے، میں او پورا کیتی اس۔ او کم تاں توں ساری زندگی کرنے، مڑ اے نہ کریں بھئی اللہ پاک مینوں دھیاں دیندا تے اینوں پوتر دیندا پیا، تے ساڑ کماویں کہ میں اودے کیوں جاواں، اے کم نہیں کرنا۔ ٹھیک ہے نا، تیرا بھتریا ہے۔ او یار، کوئی شک نہیں، او میرا بنیا وی ہے، بھتریا وی ہے۔ میں تیرے پوتر جمے دا مینوں ساڑ کیوں آنا؟ میرا اندر تاں میرے گھروں پیا سڑدا ہے۔ میں کے کراں، لیکن میں نا۔ اوئے توں لے کدے لئی ہے نحوست جی؟ اوندی تاں کھینیاں دھیاں ہی نے۔ پہلے وی دھی، ہن مڑ وی دھی، سنا ہے نا؟ اودا قصور ہے نا؟ اسے دا قصور۔ میرا پیو وی نوں مندا، تے او جیڑا میرا گواڈی وی ہے تے بھرا بنیا ہویا امن شیر، اج او وی آ کے اودی سائیڈ لے کے تے مینوں پیا آکھے، او جنے توں پاگل ہیں، اے رب دیندا۔ او تینوں رب چوتھا پتر کیوں دتی کھڑا؟ میں تاں اس گل تے حیران ہاں۔ پتر باہواں ہوندے نو، ٹھیک ہے نا؟ اج تے پوتر ہوندا نا تاں فخر نال ٹرنا ہے، میتھے پوتر ہے، میرا سہارا ہے، میرا وارث۔ توں پریشان نہ ہو، میتھے پوتر ہوسی، ایسی چوں نہ تاں اگلی چوں سہی۔ پوتر مگر میں بھاویں 20 شادیاں کرنیاں پیاں، میں شادیاں کریساں۔ او تیرا بعد the matter ہے۔ بہرحال لازمی آویں، اٹھ کٹھ اے تے میں تے آں تے کرایہ ہم تے میں ہن چلدا، میں کہیا ہور کوئی دوست ہے انہاں نوں آکھنا ہے، بلال نوں آکھنا ہے، ہک دو ہور ہے انہاں نوں وی آکھنا ہے، حیدر ہو گیا۔ ساریاں نوں سدنا جھٹ پیا وے، رونق بناونی ہے۔ اس سمے۔ ٹھیک ہے۔ پریشان نہ ہو، رونق بنیساں ہے۔ تے توں انشاءاللہ ویکھیں، آئے سال ڈیڑھ بعد توں میرے گھر وچ وی میرے پتر دا آ کے دھی آونی ہے، انشاءاللہ اسی دھی دے کپڑے لے کے آ جاساں، توں ٹینشن نہ لو۔ چل ٹھیک ہے، میں چلدا مڑ۔ ٹھیک ہے۔ ایہدے طعنے ہی مینوں مار گھتیا۔ یا ویکھیا، ہن اے وی پیا آہدا ہے جو ایہدی کھیڑی اچ دھیاں لکھیاں ہوئیاں۔ میں سچا، سارے آہدے نہیں رب دیندا رب۔ اوئے سارا اے نحوست کریندی پئی ہے۔ اج میں ایہدے والا قصہ ہی مکینا۔ ہک نوں میں اس دنیا چ نہیں آون دیونا۔ جے اونوں لے کے آونا تاں میں اتھوں بے دخل ہو کے جاونا۔ تے اینوں میں طلاق دیساں تے جیڑھی دوئی ہے، او نکلے جنگل جنگل وچ سٹینا، اج میں کر لینا۔ چل آ، تے مہندی کر کے نا، تینوں اوتھے بہوینی۔ اور لے آویں۔ اور میں انت دے، میرے واسطے کوئی نہیں حق کو۔ نہیں، اونج میں ویسے پچھدی، کدے لے کے جاواں میں؟ جدے وی لے کے جاواں، کیہدی ہے؟ توں پچھوں لے کے آئی ہیں، میری نہیں، میں جدے وی لے کے جاواں۔ نہیں، میں ایہہ تے گل نہیں کیتی تے مطلب توں چائی کدی نہیں نا، میں اس توں پچھیا۔ میں اج وی کوئی لوڈ پیار دی وجہ توں نہیں چائی کھڑا۔ مصیبت آ، میں اس نوں وگاون جاؤں جنگل دے وچ۔ سمجھ آندی پئی؟ آپے نوں شیر بلے، مینوں اس دی کائی ضرورت نہیں۔ تے ایہدے نال میں کر کے ہٹ کے آ کے میں تیرے تے دوئی نال وی کرنا۔ او دہو دہو روندی پئی، اس نوں مہندی چ۔ اوئے علی کوئی ایہہ پاگلاں والیاں گلاں کیویں کردا؟ میں تینوں آہدا پیا، پراں ہٹ جا، میں تیرے منہ دے اُتے لتھا مارنی۔ ہٹ جا پراں۔ میری گل سن، اے ویکھ، میں تیرے منت کردی پئی، میں تیرے پیر نپدی پئی آں۔ کوئی نہیں، پیر پور پھدن دی تینوں ضرورت، اگاں جا۔ داؤد، گل تے سختی سن۔ جئی۔ داؤد، اس نوں نہ لے کے جا، داؤد۔ ابو، ابو کدے گئے؟ میں اس نوں سد کے لے آئی۔ داؤد! چپ کر، مصیبت جئی آ۔ ایتھے تینوں بہیساں، اتھوں جے توں گھر آپے ریڑھ کے وی آون لگی ہو نا، اے تیرا روون ول ہو جاسی، تے اس کھالے چ بڈھ کے توں مر جاسیں، میری جان تاں چھٹسی۔ تے ہن میں دوئی دا کیتی آواں۔ ٹھیک ہو گیا۔ بچہ کیوں روندا؟ بسم اللہ کراں۔ آ مچھیری تو داؤد دی دھی ہے تے ایتھے اجاڑ بیابان وچ کیویں آ گئی ہے؟ مینوں تاں شک لگدے داؤد اپنی گھناؤنی حرکت کر چھڈی ہے۔ اوئے ہوئے۔ او اگے ہی آہندا، جیڑھی اگے جمی ہوئی ہے، میں اونوں وی نہیں ویکھنا پسند کردا۔ تے جیڑھی آ رہی ہے، اونوں تاں میں ختم ہی کر کے رہنا۔ تے بھاویں تاں او ایتھے جان کے سٹ کے گیا ہووے۔ کوئی ایندا نہ مسئلہ۔ کتنا ناشکرا بندہ ہے۔ چل آ۔ پتہ نہیں کدے لے کے وگ گیا، مینوں تاں نظر وی کوئی نہیں آیا تے ابو وی ہن تک کوئی نہیں گھر آیا۔ توں ہالی تھائیں بیٹھی ہیں؟ گل سنو، مینوں دس۔ ہتھ چھڈ میرا۔ میری دھی نوں کدے چھڈ گیا ہے؟ کیڑی تیری دھی؟ ساتھ کوئی دھی نہ، پاگل تینوں، کیڑی دھی؟ توں کنج دیاں گلاں کردا پیا؟ توں اونوں ہن لے کے گیا نا، میں تیرے ہتھ جوڑدی پئی آں، میں تیرے پیر نپدی آں۔ او ہیلو، میری گل سن، او جدے ہے نا، پریشان نہ ہو، توں تے تیری دوئی دھی وی ہن اداں ہی جاؤ، توں ہور ٹر میرے نال۔ ایڈے آ۔ میری گل تے سن، انج نہ کر، کیوں خدا دا گنہگار ہوندا پیا؟ او گنہگار ہونا تے میں ہونا ہے نا، مینوں خدا اے کم کرن دی توفیق دیندا پیا نا، آہدے نے اللہ دی توفیق توں علاوہ دا پتہ وی۔ تینوں خدا ہرگز ہی اوہ گندے کماں دی توفیق نہیں دیندا۔ نادیہ۔ تینوں میں روکیا نا، توں نہ آویں ساڈے گھر، توں کی ہے، ساڈا مسئلہ ہے۔ تہاڈا مسئلہ ہے۔ پتہ نہیں کدھر گھت کے آ گیا ہن۔ تیری میں زبان بند رکھ۔ کوئی نہیں کدھر ایویں میں گھتی تیری دھی۔ اے پوری انسانیت دا مسئلہ، سمجھ آئی ہے؟ او ایں تک کتی جیہڑی اولاد دیندی ہے نا، او وی ایں طرح پھل نہیں سٹ آندی۔ او کمینے انسان ہے، جیویں توں دھی اپنی سٹ کے آ گیا ہے اوتھے۔ بڈ کے مر جاونا چاہیدا۔ او دھی میری آ کہ تیری؟ تیری دھی نوں کوئی چا لوے تے اوندے نال نعوذ باللہ درندے جانور انسان ہن، کوئی ایسی ویسی حرکت چا کریندے ہن، مار کے سٹ چھڈیندے ہن۔ او دھی کہیں دی سدیونی ہے؟ نادیہ، کہیں دی دھی سدیونی ہے؟ توں مینوں اے دس۔ او جتھے ہے نا، اونوں سوا موت توں ہور کئی چیز ہتھ نہیں لیندی، توں پریشان نہ ہو۔ میری گل سنو، توں تاں موت دی گل کردا پیا نا، او محفوظ ہے الحمدللہ۔ تے سانوں مل گئی ہے تے اسی اپنے گھر لیا کے اونوں دودھ شودھ پیوا کے سوا چھڈیا ہے۔ کس حق توں؟ کس حق توں تساں اونوں اپنے گھر؟ توں تاں سٹ چھڈی آ نا۔ تے میں نہیں چاہندا، میں اوہدا نام نشان اس دنیا توں ہی مٹاونا چاہندا۔ او تیرے ولوں ناں نشان اوندا ختم ہو گیا، ایویں سمجھو۔ اسی اونوں ناں دیساں گے، اسی اونوں اپنا ماں پیو بن کے ویکھساں ہے، اسی اونوں اپنی دھی بنیساں گے، سمجھ آئی ہے؟ او توں تاں درندہ بن گیا، او کیہو جہا انسان ہے؟ اللہ پاک تہاڈی جھولی ساوی کیتی ہے، توں شکر ادا کرن دی بجائے توں انہاں نوں مارن تے تلیا ہویا۔ ہک توں سٹ کے آ گیا اوتھے، بھئی او نالے دے وچ ڈھہ کے بڈ کے مر جاندی۔ او غیرت کر کجھ، غیرت کر۔ مسلمان ہے، کیہو جہا مسلمان ہے؟ ایں تاں کافر وی نہیں کریندے۔ کافر او جیہڑی ہوندی ہے نا، جانور، پرندے، انہاں دا وی کوئی بچہ ہووے نا تے اوندی وی او حفاظت ایں کریندے جیویں اپنی اولاد دی کریندے نا۔ لیکن توں، تیرے چوں جمی ہوئی، تیرے خون دی دھی، ٹھیک ہے نا، توں اونوں سٹ کے تے اتھے جنگل وچ آ گیا۔ تینوں ذری احساس نہیں ہویا کہ اے میرا خون ہے یا میری بچی ہے؟ او اتھے چیکدی پئی آ۔ اللہ معاف کرے سانوں، اسی اونوں ڈٹھا تے ساڈے لوں کنڈے ہو گئے۔ تے تینوں اتھے چھڈ کے آون لگیا ذری ترس نہیں اپنی دھی تے آیا۔ جدوں توں مرنا ہے نا، مرنا ہے، کندھا وی تیری دھیاں تیرے جنازے نوں دیونا ای، پترا نیڑے وی کوئی نوں آونا ہے، میں تینوں دس چھڈاں۔ گل سن، جیہڑے میں اس ہر گل نال ایگری کردا، مینوں پتہ ہے، لیکن میں چاہندا اپنے خدا توں کیاں ہک بیٹا چاہنا نا، اوہدے دروازے چ کوئی تھوڑ اے جے اگر ہک بیٹا مینوں دے۔ خدا نال لڑائی کرنی ہے، جنگ کرنی ہے، اے طریقہ کار ہے؟ سانوں اللہ پاک 8 سال توں اولاد نہیں دتی، اسی مڑ خدا نال لڑ پویے کہ توں سانوں اولاد نہیں دیندا پیا۔ ایندا آخری حل ایہو ای ہے۔ او خدا نہ دے کے وی ازمائندا ہے، اس گل دا پتہ ای نا، تے دے کے وی ازمائندا ہے۔ تینوں دے کے ازمائی کھلوتا، توں فرعون بن گیا۔ سانوں نہ دے کے ازمایا سو، اسی الحمدللہ مڑ وی شکر ادا کردے پئے آں۔ اسی لوگاں دی اولاد نوں اپنی اولاد سمجھ کے گل نال لیندے آں۔ باقی توں بھائی داؤد بہوں غلط کیتا ہے۔ تینوں اللہ کولوں وی منگیا معافی نہیں ملنی۔ توں نا انسانیت دے دائرے چوں بالکل نکل گیا، اللہ توں پہلے، اللہ توں وی معافی منگدا پیا، لیکن پہلے میں اپنی اولاد دا گنہگار ہاں، میں اس توں معافی منگدا پیا۔ تہانوں رب دا ناں ہے، احمد شیر تینوں وی، نادیہ میری بہن تینوں وی، مینوں میری دھی واپس کر دیو، میں اپنے گناہاں دا کفارہ ادا کرنا چاہنا۔ اساں کوئی نہیں دینی، بس او دھی ہن ساڈی ہے، اساں اونوں جھولی اپنی پا لیا، ٹھیک ہے نا؟ اگر تینوں دھی چاہیدی ہے نا، تے جیہڑی تیری پچھلی دھی ہے نا، اجے ماں دے پیٹ وچ ہے، اس دی اس طرح حفاظت کر جویں پتراں دی کریں گی۔ توں پریشان نہ ہو میری بہن، اے دھی اس دنیا تے انج ہوسی، انج کسے امیر ترین بندے دا پتر وی نہ آیا ہوسی، میں اتنی خوشی کریساں۔ اور مینوں نہ کوئی پتر دی ضرورت ہے، نہ کوئی، جو مینوں اللہ تعالیٰ دی ذات دیوے، دھی وی دیوے، نیک لائق اور فرشتیاں طرح دیوے۔ میں رب توں ایہو منگدا، اور میں اپنے گناہاں دی معافی تیتھوں وی منگدا پیاں، تے اپنے سوہنے رب توں وی منگدا پیاں۔ تے انشاءاللہ اپنی اولاد میری جویں اس دنیا تے ہوسی، میں اس توں وی انج کر کے معافی منگساں، انج کسے ماں پیو نہ اپنا معافی منگی ہوسی اپنی اولاد کولوں۔ شاباش، اللہ پاک تیری زندگی کرے، تیری سمجھ اچ آ گئی۔ باقی پتر سہارا نہیں ہوندے، پتر صرف نوہاں دے ہوندے ہن۔ آخری سہارا ماں پیو دا پتر او مثال بنی ہوئی ہے، پتر او جائیداد دے وارث ہوندے نو تے دھیاں جنازے دیاں وارث بندیاں۔ سو السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے ہاں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو تے اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ سب توں پہلے تے اج ماشاءاللہ بھائی داؤد ساڈے نال موجود ہن۔ سٹوری تسی ویکھ چکے ہو، دھیاں تے اسی کیتی اک چھوٹا جیہا، چھوٹا جیہا تے نہیں، خیر میں آکھ سکدی، بہت وڈا میسج ہے۔ جنہاں تے دھیاں نہیں ہن، او لوگ ترسدے ودن دھیاں واسطے کہ ساتھے اللہ پاک صرف پتر دتے ہن تے دھیاں نہیں دتیاں۔ تے جنہاں لوگاں تے دھیاں ہن، او لوگ اس طرح کردے ہن جویں کہ اج بھائی داؤد، نعوذ باللہ، نعوذ باللہ، نعوذ باللہ، استغفر اللہ، کردار ادا کیتا۔ ماشاءاللہ، اے صرف ساڈا کوئی کسے نوں ٹارچر کرنا نہ ہی، لیکن اسی اے میسج دتا ہے کہ خدارا تہاڈی مہربانی ہے، اس طرح نہ کیتا کرو۔ ساڈی ایہہ سٹوری ویکھ کے اگر ہک وی کوئی ایسا بھٹکیا ہویا بندہ راہ تے آ ویندا نا، سدھے راہ تے، تے ساڈی سٹوری بناون دا مقصد پورا ہو جاسی۔ پورا ہو جاسی۔ باقی الحمدللہ اپنیاں تاں اپنیاں، اسی لوکاں دیاں دھیاں بھیناں وی اپنی سکی دھی بھین جتنی عزت دینے آں۔ باقی میں میڈم ہوراں رول دتا، میں اللہ تعالیٰ دی ذات توں معافی منگدا پیاں، کیونکہ کوئی وی ایسا الفاظ ہوندا ہے جیہڑا اللہ تعالیٰ دی ذات نیڑے ہو کے سندی پئی ہوندی ہے۔ تے باقی بھائی دے دو ماشاءاللہ بیٹیاں نیں، الحمدللہ، اللہ پاک انہاں دے نصیب اچھے کرے۔ ساڈیاں جتنیاں معاشرے چ دھیاں نیں، اللہ پاک سب دیاں دھیاں دے نصیب اچھے کرے اور انہاں دے نصیب اچھے ہون تے اللہ پاک انہاں دے ماں پیو دی وی زندگی کرے، اللہ پاک انہاں دے بھیناں بھراواں دی وی زندگی کرے اور نیک ہون دھیاں شالا ہون تے نیک ہون۔ تے الحمدللہ اسی ایہہ سٹوری بنائی ہے، اوہ موضوع وی اسی تہانوں دس چکے ہاں۔ باقی ساڈے بھائی جان جیہڑے کھلوتے نیں، بھائی احمد شیر، ایہہ وی کوئی میسج دینا چاہون تے دے سکدے۔ نہیں جی، ہن ساڈے کول میسج اکو ہی رہ گیا۔ تہاڈے کول دو ہی ساڈے چینل ہن، ہک نادیہ ملک اوریجنل، ہک احمد شیر آفیشل۔ انہاں نوں لائک کرو، سبسکرائب کرو تے باقی بھائی داؤد the channel ہے، اس دی وی اسی نال نال اناؤنسمنٹ کر دینے بھائی جی۔ ساندل ٹی وی۔ ساندل ٹی وی۔ اوہنوں وی سبسکرائب کرنا، ویڈیو نوں لائک، شیئر تے اچھے اچھے کمنٹس کرنے۔ اور بھائی جان ساڈے نال آ گئے ہن، بھائی داؤد، انہاں نوں تسی ٹک ٹاک تے وی ویکھدے ہو، یوٹیوب تے وی ویکھدے ہو، تے اسی وی انہاں دا دل توں شکریہ ادا کردے ہاں، ویلکم کردے ہاں انہاں دا۔ Thank you so much. Pakistan زندہ باد۔